الذي يراك حين تقوم وتقلبك في الساجدين. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. درود پاک پڑھیے. صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلى آلك وصحابك يا رحمة للعالمين. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر وزم کائنات مستر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. تو بعد نہایت ہی واجب الاحترام سادہ احترام و سادہ احترام مہمانان گرامی سامعین کرام، اج دی اے سالانہ عظیم الشان محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم جس دا انعقاد محترم المقام بانی محفل محمد سلیم صاحب، انہاں دے صاحبزادگان محمد بلال صاحب، عثمان صاحب اور دیگر برادران ہر سال دی طرح اس سال بھی حضور آقا جانی صلی اللہ علیہ وسلم دی میلاد دی محفل پاک نو سجایا. دعا ہے کہ اللہ رب العزت جس رات حضور اپنی ماں دی گودی اندر تشریف لے کے آئے، اللہ اس رات دا صدقہ بھائی بلال صاحب کی بلا اور دیگر انہاں دے برادرانو اللہ اجر کثیر اجر عظیم عطا فرمائے. اللہ آج دی اس حاضری نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. گرامی قادر احباب، وقت کافی سارا گزر گیا. بلال صاحب نے میں نے حکم فرمایا سی کہ انشاءاللہ 10:30 بجے تقریر شروع ہو جائے گی، تو وقت سارا گزر گیا. جمعے دے میرے تشریف فرما ہوندے نے، اتھے سماعت فرما دے نے، تو اس وجہ تو اس بنا تو انہاں نال زیادہ محبت ہے. اتنا وقت کدے بھی الحمدللہ کسی محفل پاک سے جا کے نہیں انتظار کیتا. تو انتظامیہ نو اگزیکٹ ٹائم پوچھی رہا کہ حضور سانو کدوں واری ملے گی، اس ٹائم تے اسی حاضر ہو جانے ہیں. تو بلال صاحب نے محبت فرمائی، کافی دیر تک بٹھایا بھی. ان میرا دل ہے کہ میں بلا تمہید آپ حضرات دی بارگاہ دے اندر 2-4 محبت دے کلمات عرض کراں، پھر میں اجازت چاہوں گا. قرآن مجید فرقان حمید دی کچھ آیات بینات تلاوت کرنے دا شرف حاصل کیتا. اللہ نے 1,24,000 کم و پیش انبیاء نو بھیجیا. ہر نبی دن دنیا تے آ کے اللہ دی پہچان کرائی. ہر نبی نے لوگاں نو دسیا کہ لوگو خدا ایک کوئی ہے، وحدہ لا شریک ہے، او دے سوا کوئی عبادت دے لائق نہیں. آخر تے حضور خاتم الانبیاء بن کے آئے. اللہ نے محبوب تے قرآن نازل فرمایا. نبی کریم علیہ السلام نے بھی لوگاں نو فرمایا کہ قل هو اللہ احد اللہ الصمد، او اللہ جڑا وحدہ لا شریک ہے، او دے سوا کوئی معبود نہیں. نبی کریم علیہ السلام بھی اللہ دی لوگاں نو پہچان کرا رہے. یاد رکھیا جے اللہ نے قرآن جتھے جتھے اپنی پہچان کرائی، اپنی مخلوق اپنی تخلیق دے حوالے دے نال پہچان کرائی. مسلمانوں اللہ اپنی پہچان کراندا جا رہا. ان میں پڑھا قرآن بھی کتے کتے اللہ نے اپنی کیویں کیویں پہچان کرائی بھائی. ایڈی ٹھلی سبحان اللہ دا مقاق نہیں ہے. انج دی سبحان اللہ دا مطلب ہوندہ ہے کہ سلام پڑھو، دعا کرو، لنگر کھائیے تے گھرانو جائیے. میرے شیخ کریم حضور تاجدار چورا شریف فرماندے ہوندے سن، پٹھ پوے او سونا جڑا کناں نو کھاوے، تحقیق کرنی او زبان جنے یار دے نام تے بولنا نہیں. جڑے تے صرف لنگر کھان واسطے آئے او چپ رہے ہیں، تے جڑے حضور دا میلاد سنن آئے نے ہاتھ اٹھا کے بولن سبحان اللہ. اچھا بھی جی دی زبان اس واسطے میں کملی والے دیاں ناتا پڑھیا کراں، او انج ہاتھ اٹھا کے لہرا کے اونچا سارا بولے سبحان اللہ.
اجے بھی جنہ ہاتھ نہیں چکیا میں پیا ویکھنا یہ نہ سمجھو کہ اندھیرے چ بیٹھے ہیں تے سانو نظر نہیں ہے اسی نظر نہیں آ رہے میری الحمدللہ نظر اللہ نے بڑی عطا کیتی ہے مینوں نظر آ رہے ہو ہاتھ اٹھاؤ اور یاد رکھیا جے اللہ نے قرآن وچ فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم فرمایا قیامت نو زباناں بند ہون گیاں تیرے ہاتھ بول کے گواہی دین گے اے تیرا ہاتھ بول کے جدو گواہی دے نا اللہ دی بارگاہ آکھے مولا انہوں معافی دے دے میلاد دی محفل چ بیٹھ کے جدو جدو تیرے یار دا نام ہوندا سی اچا ہو کے سبحان اللہ کہدا رہا جدا انج دا پروگرام ہے وہ ہاتھ اٹھا کے بولے گا سبحان اللہ اس محفل پاک دی نا کاروائی کرنے واسطے محفل تو باہر فرشتے کھڑے نے وہ جدو تیرا نامہ اعمال لے کے اللہ دی بارگاہ چ جان تے جا کے آکھن ماہیا یا اللہ وے کہ آئے ہیں رات ادھی ساری گزر گئی سی پھر بھی بے کے راوہ چم تیرے محبوب دیاں اڈیکاں پہ کر دے سان او قرآن دے نا تے چھکیا نہ کرو سبحان اللہ بولن لگیاں تسی نال دے بندے وال ویکھ دیو نال دا بولے او دے وال ویکھ کے سبحان اللہ بولیے تے لنگر لین لگیاں کدے بھی نال دے دا خیال نہیں آیا او تو کوشش ہوندی ہے نال دا ماری جائے تے او دے حصے دا بھی مینوں لگ جائے تو لنگر بھی وہی کھاندے نے جڑے محبوب دا میلاد مناندے نے لنگر دے آسرے تے نہ آیا کرو تھوڑا جے آسرا گھروں بھی کر کے آیا کرو کو بندہ سبحان اللہ کہن جوگا کو شعر پڑھن جوگا ہو جاندا ہے تو الحمدللہ سارے میلادی بیٹھے ہیں محفل میلاد دی سجا لی بلال صاحب نے اے بہانہ بن گیا عاشق تے ڈھونڈ دینے کو بہانہ ملے یار دیاں گلاں کریے جو کسے دا عاشق ہوندا اسے دی گل کردا سو مکر بہانے پا کے مرنے او تے مردا تو محبوب دی محفل چ آ گئے ہو مہینہ بھی میلاد دا ایک گھڑیاں بھی میلاد سعید دیاں بالکل قریب تشریف لے کے آ رہی ہیں تے محفل بھی سنیاں دی تے بیٹھے بھی سننی ہومن تے ذکر میلاد والے دا کیتا جاوے ایڈا ٹھنڈا سبحان اللہ ہوے تے گل وارا نہیں کھاندی اچا ایک بار بولو سبحان اللہ تے میں پڑھا قرآن بھائی اللہ کریم نے ارشاد فرمایا تبارک الذی جعل فی السماء تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا اگلی آیت پاک اللہ نے ارشاد فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا اگلی آیت پاک اللہ نے فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا اللہ نے ارشاد فرمایا کملی والے لوگوں نے میری پہچان کرا دے فرمایا میری ذات بڑی برکت والی ذات ہے فرمایا لوگوں نے میری پہچان کرا دے فرمایا میں یا جنہیں چند سورج ستارے بنائے نے فرمایا لوگوں نے میری پہچان کرا دے میں جنہیں آسمان بنائے نے اللہ نے فرمایا لوگوں نے میری پہچان کرا دے تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا فرمایا میری ذات بڑی برکت والی ذات ہے جنہیں اپنے یاری ہوتے فرق کرنے والی کتاب نازل فرمائی ہے عرض کی یا اللہ وجہ کی ہے فرمایا تاکہ میرا یار عالمین در سنان والا بن جاوے اللہ اپنی پہچان کرانا جا رہا فرمایا کملی والے لوگوں نے میری پہچان کرا دے میرے قدرت حتیٰ دے اندر ساری کائنات دے ملک نے فرمایا میں ہر چیز دیوں تے قادر ہاں اللہ اپنی پہچان کرانا جا رہا جڑے ویلے اس مقام دیواری آ گئی اللہ نے ارشاد فرمایا وتوکل علی العزیز الرحیم الذی یراک حین تقوم اللہ نے فرمایا کملی والے لوگوں نے میری پہچان کرا دے میری ذات بڑی برکت والی ذات ہے میری ذاتیوں میں جدے قدرت حمدہ دی اندر ساری کائنات ملک نے میری ذاتیوں میں جنہیں چاند سورج ستارے بنائے نے فرمایا لوگوں نے میری اے بھی پہچان کرا دے میں اوہی ربا الذی اراک حین تقوم جڑا ہر ویلے اپنے یاد مکھ والی ویکھ ڈردا لوگوں اے بھی پہچان کرا دے الذی یراک حین تقوم فرمایا محبوبہ
ہر ویلے میں تیرے والی ویکھدا رہنا الذی یراک حین تقوم یا اللہ کتھے کتھے ویکھ دیو فرمایا حین تقوم جتھے بھی محبوب دا قیام ہوئے فرمایا محبوبہ ساڑی قدرت دی اکھ تواڈے مکھ تے رہندی ہے ایمانداری نال دسو پڑھے لکھے احباب تشریف فرماؤ کائنات دی کو ایسی جگہ ہے جتھے اللہ دی اکھ نہ ہوئے فرمایا محبوبہ پھر جتھے جتھے ساڑی آنکھے اتھے اتھے تیرا مکھے جتھے جتھے تیرا مکھے سونے اتھے اتھے ساڑی آنکھے کائنات نو دسنا چاہنا نہ رب محمد کو لو واکھے نہ محمد رب کو لو واکھے اے او محبوب ہے اللہ فرما رہے ہیں محبوبہ جتھے تیرا قیام ہوئے ساڑی آنکھ تواڈے مکھ تے رہندی ہے محبوب دیواری آئی نا فرمائے محبوبہ اسی ویکھ نہیں تیرے والا حضرت موسیٰ علیہ السلام پیدا ہوئے اللہ نے حکم فرما دیتا موسیٰ دی ماں نو انہوں نے پنگوڑے چ ڈال کے دریا چ روڑ دے وہ موسیٰ دی ماں نے دریا چ روڑیا انہوں دن رات فکر لگی ہے پتر میرا تے ویڑا فیرون دا پالن والی فیرون دی بیوی آسیہ خیال کیے میرے پتر نو کتنے نقصان نہ پہنچا دیں اللہ نے فرمایا اے موسیٰ دی ماں تو انہوں فکر کرن دی لوڑ کوئی نہیں فرمایا وَأَلْقَيْتُ عَلَيْكَ مَحَبَّةً مِّنِّي وَلِتُصْنَعَ عَلَىٰ عَيْنِي میں جڑی بات عرض کرنا چاہنا توجہ کرے آجے موسیٰ علیہ السلام دی واری آئی نا اللہ نے فرما فکر نہ کرو موسیٰ ساڑی آنکھ دے سامنے میں موسیٰ ساڑی آنکھ دے سامنے تے جدو آئی یار دی واری پڑھئے قرآن گئی میں کہ بھی عرض کیتا ہے ایڈی ٹیلی سبحان اللہ نال کام وارا نہیں کھانا تے اچھا بولو سبحان اللہ جیڑا ہاتھ نال لے کے آیا ہوتے اٹھا کے بولے گا جیڑا نہیں لے کے آیا نال دا آسرا کرابے تے اچھا بولو سبحان اللہ دی پنچ بناؤ نا پنچ آخر دے اللہ نے نجات فرمایا وَاصْبِرْ لِحُکْمِ رَبِّكَ فَإِنَّكَ بِأَعْيُنِنَا اللہ نے فرمایا مدینہ دیا تاجدارا سونے اگر اینا کافران دے پتھران دے صبر کری جاگ فرمایا اپنے رب دے حکم دے نال صبر کری جاگ فرمایا فَإِنَّكَ بِأَعْيُنِنَا فرمایا کملی والے تو ساڑیاں اکھیاں دے وچ پیا وسنائیں فرمایا ساڑیاں اکھیاں دے وچ پیا وسنائیں حضرت موسیٰ دی باری اللہ نے فرمایا موسیٰ میری آنکھ دے سامنے میں فرمایا موسیٰ میری آنکھ دے سامنے میں یار دیواری آ گئی اللہ نے فرمایا کملی والیا تو آنکھ دے سامنے نہیں اکھیاں دے وچ پیا وسنا فرمایا محبوبہ اکھیاں دے وچ فَإِنَّكَ بِأَعْيُنِنَا اے محبوب تسی ساڑیاں اکھیاں دے وچ پہ وس دیو ایمانداری نال دسو او جنوں رب بھی ویکھے انہوں جگ کیوں نہ ویکھے جنوں رب بھی ویکھے اللہ فرما رہا کملی والیا میں تے ویکھ نہیں تیرے والا میں تے ویکھ نہیں تیرے والا اس واسطے عاشق بول کے کہندا کہ چک میم دا پڑھدا اے مکھڑے تو دل دید بنا نہ رجدائے اے چک میم دا پڑھدا اے مکھڑے تو دل دید بنا نہ رجدائے تے کیوں نہ چاہو دے تن ویکھن دا سباب دا اکبری حج دائے فرمایا اے محبوب الذی یراک حین تقوم اسی محبوبہ ہر ویلے تیرے والی ویکھنے ہاں او محبوب نماز پڑھ رہے اچانک خیال آیا یا اللہ انہا یہودیاں میں نہ مارے ہیں مسلمانوں تھوڑا قرآن بھی وکھرا اسلام بھی وکھرا نبی بھی وکھرا تے قبلہ بھی وکھرا بنا لو اور نبی کریم نماز پہ پڑھ دینے مسجد قبلہ تین وچ سرکار نماز پڑھ رہے نماز پڑھ دینا انج کر کے آسمانہ وال ویکھیا جبریل امین عرض کیتی یا اللہ تیرا محبوب پہ ویکھ دئی اللہ فرمایا محبوب پتہ کی چاندہ ہے جبریل عرض کیتی یا اللہ جی منوں نہیں پتا فرمایا محبوب چاندہ قبلہ بدل دیتا جاوے جبریل عرض کیتی یا اللہ محبوب دی ہر گل مان دے ہو تے اے بھی مان لو
اے بھی من لو. اللہ فرمایا جبریل من لواں گا, یار دیاں پہلے بھی منیاں نے, اے بھی من لواں گا, تے یا اللہ انتظار کیوں پہ کر دیو؟ فرمایا جبریل اے نماز پڑھ دے انج کر کے جڑا محبوب ساڈے وال پہ ویکھدا نا, اسی تے یار دی ویکھنی پہ ویکھنے ہاں. قد نرا تقلب وجہک فی السماء, فرمایا محبوبہ آ جڑا آسمانہ وال پہ ویکھ دے ہو نا, اے تسی نہیں اسی بھی پہ ویکھنے ہاں. اور محبوب جدن نو تھوڑا دل کرے مڑ جاؤ ادھر ہی قبلہ بن جائے گا. گرامی قادر احباب میں عرض کر رہے ہیں جنہوں رب بھی ویکھے انہوں جگ بھی ویکھے, وہ کتنا سونا محبوب ہے. امام یافی رحمت اللہ علیہ فرماندے نے سرکار نہ کعبے دا طواف پہ کر دینے, طواف کعبہ کر رہے حضور دے اگے اگے نا ایک پینڈو کعبے دا طواف کر رہے آ. وہ پینڈو ایڈا سادہ پینڈو وہ طواف کعبہ کر دیا, لبیک اللہم لبیک نہیں پیا پڑھدا, یا کریمو یا کریمو یا کریمو پیا پڑھے. نبی کریم علیہ السلام بھی او دے وال ویکھ کے نا تے یا کریمو پہ پڑھ دینے. اور طواف کعبہ کر دیا عاشقاں دیاں بھائی یوسف صاحب کی بلا عاشقاں دیاں رمضاں وکھریاں ہوندیاں نے. میرے شیخ کریم حضور تاجدار چورا شریف آپ فرماندے نے میں پہلی بار اپنی والدہ دے نال حج کرنے واسطے گیا. فرماندے نے کعبے دا ایک چکر لگایا, مائی کھڑی ہو کے نا تے کعبے دے سامنے کہہ رہی کعبے والے آ بخش دے چنگا رہ جائے گا. تسی ایس تو ہولا بولو سبحان اللہ, تو انہوں کتنے نیر نہ لگ جائے, اب بار آواز نہ چلی جائے کسی نو پتہ نہ لگ جائے. تے بلال صاحب محفل سے جا کے بیٹھے نے بھئی, اوہ اچھا بولو بدی نو ستے خیران موتیاں لی سرکار, اچھا بولو سبحان اللہ. کہہ رہی کعبے والے اب بخش دے چنگا رہ جائیں گا. اب فرماندے نے دوسرا چکر لگایا, پھر کہہ رہی کعبے والے اب بخش دے چنگا رہ جائیں گا. تیسرا چوتھا پنجواں چھواں ستواں چکر لگا کے نا حجر اسود دا بوسہ دے کے مائی دے قریب آیا تے آ کے آکھیا اماں انہوں تینوں پاکستان چو اپنے گھر بلایا ہے تے تو او دے گھر کھڑی ہو کے انہی تمکی لگا رہی ہے کہ ربا بخش دے چنگا رہ جائیں گا, تے جے رب نہ بخشیا تے پھر کر کی لویں گی؟ مائی کہن لگی حضرت تو انہوں نہیں پتا. اللہ فرماندہ وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ, میں اللہ دی بارگاہ چے کہہ رہی ہیں یا اللہ ایتھے ہی بخش دے چنگا رہ جائیں گا, نہیں تے پھر میں مدینے چلی جانا ہی, میں محبوب دے روزے تے چلی جانا ہی, پھر اوتھے تے تینوں بخشنا ہی پوے گا. جندر شریف دے تاجدار حضرت خواجہ گور الدین رحمت اللہ علیہ آپ نا کعبہ شریف گئے تے درود شریف پڑھ رہے. مرید کہنے لگا لجپال ایتھے اللہ اللہ کرنی ہے درود شریف پہ پڑھ دیو. آپ فرمان لگے چپ کر, تینوں نہیں پتا میں عشق دے بیڑے چ کھلوتا. آپ جڑے ویلے مدینہ طیبہ آئے تے اللہ اللہ شروع کر دی تھی. وہ کہنے لگا لجپال پھر سمجھ نہیں آئی, اتھے اللہ اللہ کرنی سی درود پڑھ دے رہے ہو, اتھے درود پڑھنا ہے تے اللہ اللہ پہ کر دے ہو. آپ فرمان لگے چپ کر, میں تینوں آکھے اسی نا میں عشق دے بیڑے چ کھلوتا ہوں. وہ کہنے لگا لاجپال پھر سمجھاؤ نا. آپ فرمان لگے عشق دے بیڑے دا قانون ہے وے یار دے سامنے یار دیاں گلاں کیتیاں جامن یار بڑے راضی ہوندے نے, اتھے او دا یار پہ راضی کردا ساں, ایتھے اے دا یار پہ راضی کرنا, اتھے او دا یار ایتھے اے دا یار پہ راضی کرنا. تے بابا بلے شاہ رحمت اللہ علیہ نے فرمایا عشق کردا صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ قراوے خدا, تے جتھے چاہے جھکا دے عاشق دا سر, نہ کعبہ تے نہ کربلا بے خدا. عاشقاں دیاں رمضاں وکھریاں ہوندیاں نے. او پینڈو ایسا سادہ پینڈو طواف کعبہ کر رہا, لبیک اللہم لبیک نہیں یا کریمو یا کریمو یا کریمو پڑھدا جا رہا. نبی کریم ہی نا او دے ول ویکھ کے یا کریمو پڑھدے جا رہے. انہیں جڑے ویلے طواف کعبہ پورا کیتا, حجر اسود دا بوسہ لیا, کعبے دے دروازے دے سامنے کھڑا ہو گیا, نالے نبی کریم وال نا بڑے غصے دے نال پیا ویکھے. سرکار نا خراما ٹرے ٹرے, اور رسول جڑا ٹرے تے جدی ٹور دیاں رب قرآن چ قسمہ اٹھاوے. محبوب ٹر دے جڑے ویلے اتھے قریب آئے نا, سرکار ویکھ کے فرمان لگے میرے والے انج کیوں غصے نال پہ ویکھ دے ہو؟
وہ پینڈو کہن لگا جی میں طواف کعبہ پہ کردا ساں تے میں یا کریموں پہ پڑھدا ساں تے تسی بھی یا کریموں پہ پڑھ دے سو، تسی نا میرا مذاق اڑا دے سو، میری نقل اتار دے سو۔ نبی کریم علیہ السلام نے فرمایا پینڈوا میں کدے کسی دا مذاق نہیں اڑایا۔ کہن لگا نہیں جی نہیں، میں یا کریموں پہ پڑھدا ساں تے تسی بھی میرے ول ویکھ کے یا کریموں پہ پڑھ دے سو۔ نبی کریم علیہ السلام فرمان لگے اچھا، وہ کہن لگا میں ہے پینڈو ہاں مگر ایویں جیویں دا پینڈو نہیں، عام سادہ پینڈو نہیں۔ آپ فرمان لگے او کیویں دا پینڈو ہے؟ کہن لگا جی اس شہر وچ نا میری بڑی واقفیت ہے۔ میرا خیال ہے تسی بولو گے سبحان اللہ۔ کی آکھیا جے؟ اچھا بولو نا پھر۔ نبی کریم علیہ السلام والوے کے کہنے لگا جی میری شہر وچ بڑی واقفیت ہے۔ نبی کریم فرمان لگے اچھا شہر وچ تیری واقفیت ہے، میں جمعہ پلیا شہر دا اس مکے دا، تے منوں بھی تے دسنا اس شہر وچ تیری واقفیت کدے نال ہے؟ بھئی ماڑے بندے دی کسے تگڑے بندے نال واقفیت ہوئے تے پھر چرچے تے کر دے نا میری فلاں ایم پی اے نال، ایم این اے نال، فلاں ڈی سی دے نال واقفیت ہے۔ وہ کہنے لگا جی اس شہر چ میری بڑی واقفیت ہے۔ حضور نے فرمایا دس تے صحیح تیری واقفیت کدے نال ہے؟ کہنے لگا جی آ جڑا مکے وچ اللہ دا رسول وسد ہے نا میری او دے نال بڑی واقفیت ہے، میری او دے نال بڑی واقفیت۔ نبی کریم ہس کے فرمان لگے اچھا تیری رسول نال بڑی واقفیت ہے، دس تے صحیح رسول ہے کیویں دا؟ اور رسول ہے کیویں دا؟ پینڈو سوچی پہ گیا کہ میں کی دساں، کلمہ تے پڑھے ہے مگر ویکھیا ہی نہیں، میں کی دساں؟ سوچ کے کہنے لگا جی اے واقفیت بڑی ہے اس رسول نال پر میں ویکھیا کوئی نہیں، ویکھیا کوئی نہیں۔ نبی کریم فرمان لگے اچھا چل ویکھیا نہیں کو جو سنیا تو ہوئے گا۔ کہنے لگا ہاں سنیا بڑا ہے، اللہ نے اپنا محبوب ایٹا سونا بنا کے بھیجے ہے کہ جیڑا ایک وار او دے ول ویکھدا سی نا او دے لباں چوں بے ساختہ نکل جاندا سی لم ارا قبلہ الا بعدہ مثلہ، کہ سونیا نہ کو تیرے تو پہلے تیرے ورگا ویکھیا نہ کو تیرے بعد تیرے ورگا ویکھاں گے۔ ایڈا سونا اللہ نے محبوب بنایا ہے کہ جدا چہرہ ویکھ کے لوگ آکھدے سن کملی والے آ تو اعلان نبوت نہ بھی نہ کردہ، تیرا چہرہ ویکھ کی پتہ لگ جاندہ ہے کہ اللہ دا نبی ہوئے گا، کہ اللہ دا محبوب ہوئے گا۔ لوگ کافر بھی ویکھ کے آکھدے سن اے چہرہ کسے جھوٹے دا نہیں ہو سکدا۔ نبی کریم علیہ السلام دی بارگاہ دے اندر او پینڈو کھڑا ہو کے نا ہن میں سادے الفاظ عرض کراں، او پینڈو میرے نبی دا ہی حسن پیا سناوے، میرے نبی دا حلیہ پیا سناوے۔ کہن لگا جی سنے او دے ابرو اس طرح نے، او دیاں اکھیاں اس طرح نے، او دے ہونٹ اس طرح نے، او دی داڑھی مبارک، او دے سونے دے چہرے دی وجاہت اس طرح ہے، محبوب دا قد اس طرح ہے، محبوب دے ہاتھ سونے ید اللہ ورگے گورے گورے، میرے نبی دا حسن پیا سناوے۔ لوگو الفاظ کوئی نہیں، او الفاظ ادھارے لئیے۔ حضرت خواجہ غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ انہاں اس سارے واقعے نو اشعار دی صورت چ کیچ کیتا۔ انہیں دسیا کہ میں تانوں دسنا نبی دی بارگاہ چ کھڑا ہو کے اس پینڈو نے میرے نبی دا حلیہ کیویں سنایا۔ پڑھیے بھی جے موڈ ہے تہاڈا تے ایڈی ٹھلی سبحان اللہ دا میں کہا کہ نہیں ہاتھ اٹھا کے بولو گے سبحان اللہ تے پھر ہی پڑھاں گا۔ جنہ حاجے بھی نہیں چکیا نال دا آسرا کرابے تے اٹھا کے بولے سبحان اللہ۔ حضرت مولانا علم رسول اللہ پوری رحمت اللہ علیہ فرما دینے پینڈو میرے نبی دا انج حسن پیا سنا دے کہ او تے دند موتیاں دیاں لڑیاں، او دے دند موتیاں دیاں ہیں لڑیاں، او دے راہ وچ ہو راہ اے نہ کھڑیاں، قدیمی شہنشاہ علی گھرانہ حسین و حسن دا لجپال نانا، جگر دل بندیاں مئی نادا تے بابل ہے او پیاری فاطمہ دا، زلیخا یوسف نو جے
کدے پیچھے نہ یوسف مصری دے پیندی آکھیا میرا محبوب اوے زلیخا اس نو جے ویکھ لیندی پیچھے یوسف مصری دے نہ پیندی اور اعلیٰ حضرت نے میرے نبی دا حسن کی میں بیان کیتا آپ ارشاد فرماتے ہیں کاف گیسو ہا دہن یا ابرو آنکھیں عین صاد میں تھوڑی جی وضاحت درج کر رہا ہوں قرآن مجید فرقان حمید دے اندر حروف مقطعات جنہ دا آج تک کسے کوئی ترجمہ نہیں کیتا کسے بھی زبان اندر کوئی بھی ترجمہ اٹھا کے بیکو حروف مقطعات دے نیچے اومئی حروف مقطعات لکھے ہونگے سرکار کو لوگ پوچھے آگیا کملی والے اے حروف مقطعات جبریل لکھے ہوندے رہے جبریل آخ دے رہے کاف سرکار نے فرمانا علیم تو جبریل کہنا ہاں سرکار نے فرمانا علیم تو جبریل کہنا جی قاف سرکار نے فرمانا علیم تو نبی کریم علیہ السلام دی بارگاہ چیک جن جبریل عرض کی تھی کملی والے ساریاں کتاباں میں لے کے آن والا قرآن بھی میں لے کے آن والا حروف مقطعات بھی میں ہی لے کے آ رہے ہیں تے سونیاں انہاں دا تے منوں نہیں پتا تے تسی کہہ رہے ہو علیم تو میں جان گیا کملی والے میں نہیں جانے ہیں تے تسی جان گئے ہو نبی کریم علیہ السلام نے فرمایا جبریل اے میرے تے رب دے درمیان راز دیاں باتاں نے یا خدا جاندہ ہے تے یا مصطفیٰ جاندہ ہے ان میں تو آڑے کو لو سوال کرنا چاہنا اے میری ملت دے نوجوانوں آج دے اس دور اندر جس دور چا اسی جی رہے ہیں بڑے بڑے مرزا جیلوی ورگے فتنے موجود نے جنہاں نو نبی کریم دی شان سمجھے چا نہیں آ رہی یاد رکھے آجے محمد عربی صلی اللہ علیہ وسلم دی ذات نو اللہ نے اتنیاں بسا تا فرمائیاں نے انسان دی سمجھ چا آئی نہیں سکتی مسلمانوں اللہ نے اپنے محبوب نو انجدہ بنایا اور جبریل پیغام لے کے آن والے کہہ رہے کملی والے منوں سمجھ نہیں آ رہی تے حضور فرما رہے میں علم تو سمجھ گیا ایمانداری نال دسو اور رب جڑا یار نال بولی لوگاں ورگی نہیں بول دا انہیں یار لوگاں ورگا بنایا ہوئے گا غیرت مند سنی ماں دا پتر بولے سبحان اللہ او بھئی جڑا رب لوگاں نا اپنے محبوب نا لوگاں ورگی بولی نہیں بول دا انہیں یار کدو لوگاں ورگا بنایا ہوئے گا اللہ حضرت نے اے حروف مقطعات وچوں اے جڑا نا کاف ہا یا عین صاد ادھا علیحدہ علیحدہ ترجمہ کر کے دسیا اور حضور دا حسن لوگاں نو سنایا آپ ارشاد فرماندے نے کاف گیسو آخدے نے ظلف مبارک نو اے محبوب دی ظلف مبارک اے میں ایک کاف بن دی ہے جڑی ڈنڈے والی کراچی والی کاف ہے نا کرانچی والی نہیں اے جڑی کراچی والی کاف ہے نا ایک کاف ڈنڈے والی کاف گیسو محبوب دیاں ظلفاں ہا دہن دہن یاد رکھیا جے منہ دے اندر دے خالی حصے نو کیا جاندا ہے ہا اے عربی والی جڑی گول ہا ہے نا فرمایا ہا دہن اے محبوب دا ہا اے سرکار دا اے دہن مبارک اے اندر والا منہ مبارک یا ابرو یا کدے ویکھیا جے محبوب دے ابرو مبارک آپس وچ ملے سن سرکار دے فرماندے نے یا ابرو اے یا بن گئی یا ابرو یا ابرو آنکھیں عین اور صاد عینوں کدے ویکھے ہوئے لکھن لگے ہیں اے مسلمانوں تھوڑی جی بریکٹ بنائی دی عین اور صاد لکھنا ہوئے پھر بھی بریکٹ بنائی دی ہے فرمایا یا ابرو آنکھیں عین اور صاد ہونو سنیے گا سمجھ آوے گی اعلیٰ حضرت فرماندے نے کاف گیسو ہا دہن یا ابرو آنکھیں عین صاد اور کاف ہا یا عین صاد ان کا ہے چہرہ نور کا کاف ہا یا عین صاد ان کا ہے چہرہ نور کا پینڈو کعبے چ کھڑا ہو کے میرے نبی نو میرے نبی دا حسن سنا رہا نبی کریم علیہ السلام فرمان لگے اچھا تیرا کوئی یار بڑا رسول بڑی واقفیت ہوئے گی تیری اس رسول دے نال مگر منوں کیوں دھمکیاں پہ لگانا ہے ان سنیے گا مسلمانوں پینڈو دا جواب کہنے لگا جی
میں طواف کعبہ پہ کردا ساں تے یا کریموں پہ پڑھدا ساں تے تسی بھی میرے ول ویکھ کے یا کریموں پہ پڑھ دے سو تے میرے دل چ خیال آیا تسی میری نقلاں پہ اتار دیو تے میرے دل چ خیال آیا میں تہاڈی شکایت جا کے اپنے رسول نو لگا دیواں نبی کریم فرمان لگے اچھا پھر جاندا کیوں نہیں جملہ سنیے گا ادھی رات ویلے بھی کدے یاد آیا نا تڑپ جایا کرو گے کہنے لگا کعبے چ کھلو کے کعبے والے دی قسم اٹھا کے کہنا تیری شکایت جا کے میں اپنے محبوب نو لگا دینی سی فرمایا پھر لگاندا کیوں نہیں کہنے لگا شکایت لگا دینی سی جے تو کتے ایڈا سونا نہ ہوندا جے تو کتے ایڈا سونا نہ ہوندا تیری شکایت جا کے میں اپنے رسول نو لگانی سی مسلمانوں پتہ لگ گیا حسن تے او وے جڑا سر چڑھ کے بولے حسن تے او جڑا سر چڑھ کے بولے کون ہے دے والی نے اپنے سینے دے نال لگا کے فرمایا پینڈوا جس نبی دے کلمے پیا پڑھنا ہے او نبی میں فرمایا او نبی میں یا جدے کلمے پیا پڑھنا ہے او پینڈو نبی کریم دے سینے تو یتریاں قدمہ دے نال لگ گیا کہنے لگا ساری زندگی دعاواں کرتا رہا ہوں ربا اپنا یار ملا دے ادھی یار نہ ویکھیا گستاخی کر بیٹھا وا رو کے کہنے لگا کملی والے مینوں معافی دے دے سرکار نے اٹھا کے سینے دے نال لایا فرمایا پینڈو بھائی اٹھ میں قدمہ چ بھی تھا نہیں آیا فرمایا میں بادشاہ نہیں میں نبی ہاں فرمایا میں قدمہ چ بٹھان نہیں آیا میں تے قدمہ چ بین والے نو کعبے تے چڑھان آیا میں قدمہ چ نہیں کعبے تے چڑھان آیا نبی کریم علیہ السلام نے اینا فرمایا جبریل امین آگے نبی کریم فرمایا او پینڈوا جا میرا تیرا وعدہ رہا اتنی دیر تک جنت چ نہیں جاواں گا جتنی دیر تک میں تینوں نال نہ لے کے جاواں جبریل عرض کیتی کملی والے آ اللہ پیا کہندا سونیا اسا کو معاشر دا دیہاڑا بھی رکھے ہے کو حساب بھی ہوے گا کو نامہ اعمال بھی تولے جان گے جنتاں پہ ونڈ دیو حضور نے فرمایا اے پینڈوا جبریل کہہ رہے ہیں کہ اللہ نے کل قیامت والے دن تیرا حساب لینا ہے ایسا سادہ پینڈو امام یافی رحمت اللہ علیہ فرماندے نے پینڈو کہنے لگا کملی والے آکڑی فکر علی گل ہے آکڑی فکر علی حضور فرما رہے اللہ نے قیامت نو تیرا حساب لینا تو پیا کہنا فکر علی گل ہی کوئی نہیں کہنے لگا کہ سونیا بس تو میرے کول کھلو جائیں پھر میں آپ رب نال گل کرانگا تے میں عرض کرانگا یا اللہ ناپ نہیں تے ناپ کے ویکھ لے تول نہیں تے تول کے ویکھ لے گن نہیں تے گن کے ویکھ لے کہ میرے گناہ بہتے نے کہ تیری رحمت بہتی ہے میرے گناہ بہتے کہ تیری رحمت بہتی ہے جبریل امین نہ رب نہ رابطہ کیتا اللہ فرما جبریل میرے یاد اس حسن دے متوالے نو کہہ دے کل قیامت والے دن تو ساڈا صاحب نہ لمی اسی تیرا صاحب نہیں لیندے اسی تیرا صاحب نہیں لیندے جنہ محبوب نو انج ویکھے آ جنوں رب بھی ویکھے پھر انہوں ویکھن والیاں دے کی حال ہوندے نے مسلمانوں نبی کریم علیہ السلام دا حسن سنن والے ہو اللہ نے اپنے محبوب نو کنج دا حسن عطا کیتا مسلمانوں بہت مشہور و معروف روایت ہے فضیلہ بن عمیر نا فتح مکہ ہویا سرکار کعبے دا طواف کر رہے فضیلہ بن عمیر بھی پیچھے پیچھے نا طواف کعبہ کر رہے کافران دا نوجوان ہے اجے کلمہ نہیں پڑھیا یاد رکھے اجے ایک کافر بھی کعبے دا طواف کر دے ہوندے سن فضیلہ بن عمیر نے نہ ویکھیا کہ اج ہجوم بڑا ہے خنجر لکا کے نہ چھپا کے خیال آیا کہ ہووے نا تے میں ماذ اللہ نبی دا اج کام تمام کر دیواں طواف کعبہ کردیا نا حضور دے قریب آیا خنجر نکال کے حضور تے وار کر لگا نا تے نبی کریم نے اودے ول ویکھیا نبوت دا مسلمانوں ایسا روب ہوندا ہے یاد رکھیا جے نبی کریم علیہ السلام فرماتے نے اللہ نے میرا روب کافران دے دلہ تے انج فرمایا کہ ہیوی کیتا ہے فرمایا انج میرا روب رکھے ہے میں 3 مہینے دی مسافت دی ہواں تے کافران دے دل لرزنا شروع ہو جاندے نے اللہ نے نبی دا روب انج کافران تے رکھیا ہوندا ہے نبی کریم علیہ السلام نے او دے ول ویکھیا خنجر زمین تے ڈگیا تے سرکار فرمان لگے فضالہ کدھر کہنے لگا نہیں جی نہیں ہو میں کعبے دا طواف پیا کردا سا اللہ اللہ پیا کردا سا نبی کریم دے سینے تے ہاتھ پھیری جا رہے نالے پیار نال کہنے لگے فضالہ میں نبی ہاں تے نبی ہوندا ہی ہووے جڑا کھلوتا فرش دے ہووے تے گلاں عرشاں دیاں سناوے اے فضالہ نبیاں نال جھوٹ نہیں بولی دا فضالہ بن عمیر کہنے لگے نبی کریم میرے سینے تے ہاتھ کی پھیر رہے انج پیا لگدا ہے جویں کفر نکلدا جا رہا ہے ایمان بڑھدا جا رہا ہے فضالہ بن عمیر کہنے لگے کملی والے جلدی کر مینوں کلمہ پڑھا دیو
نبی کریم نے جڑے ویلے فضالہ نو کلمہ پڑھایا او کلمہ پڑھ کے جڑے ویلے مکہ دی گلی چوں باہر نکلیا علماء فرماتے نے فضالہ یا کوئی عورت بڑا عاشق بڑا دیوانہ ہے او دی ایک ایک جھلک ویکھن واسطے سارا دن گلی دے چکر لگاندا ہے اج جڑے ویلے نبی کریم دا کلمہ پڑھ کے جوم کے باہر نکلیا او عورت گلی دے سامنے پئی ہوندی ہے فضالہ بن عمیر دے کھودوں دی نظر چکا کے گزر گئے او عورت کہن لگی فضالہ پہلے تے ہر روز میری ایک جھلک ویکھن واسطے کھڑا رہندا سے اج میں تیرے سامنے آئی ہوں میرے والے ویکھیا بھی نہیں فضالہ بن عمیر کہن لگے ہن تیرے ول کی ویکھاں میں محمد ویکھ بیٹھا عرض کیتی تیرے ول کی ویکھاں ہن میں اس واسطے عاشق بول کے کہندا ہے کہ حسینہ جمیلہ دمو موڑ دیتا حسینہ جمیلہ دمو موڑ تھوڑا جہا میں اگے بھی عرض کیتا ہے کہ نال سبحان اللہ بھی آکھیا جائے نال شعر بھی پڑھیا جائے ویکھو میں کی کہہ رہے ہیں حسینہ جمیلاں دا منہ موڑ دیتا رب کعبہ دی قسم اٹھا کے کہنا سنیاں مقدرہ تے ناز کریا کرو اللہ نے تو انہوں او محبوب عطا کیتا ہے حضرت شاہ عبد الرحیم رحمت اللہ علیہ آپ ارشاد فرماتے ہیں کملی والے نا میری خواب چاہے میں سرکار دے قدم پکڑے تے عرض کی تھی کملی والے میں سنیا یوسف دا حسن تو اڈے حسن دی زکاة سی سرکار نے فرمایا ہاں کہنے لگے کملی والے میں یہ بھی سنیا کہ یوسف علیہ السلام جس گلی چو گزر دے سن دیری راہ ہوندی سی تے چانن لگ جاندے سن میں یہ بھی سنیا کہ یوسف دا حسن وے کے لکھاں لوگ مر گئے تے کملی والے اما کدرے کتاباں چے اے نہیں پڑھیا کہ تہاڈا حسن وے کے کو مریا ہوئے نبی کریم نے فرمایا شاہ عبد الرحیم پترا یوسف بھی بڑے سونے میں بھی بڑا سونا ماں میرے تے یوسف دے حسن وچ فرق ہے وے یوسف دا حسن وے کے دنیا مردی رہی ہے تے جڑا ایک بار محمد دا حسن ویکھ لے مردہ کوئی نہیں قبراں چ وی جوندا رہندا جے سبحان اللہ فرما جڑا ایک بار محمد دا حسن ویکھ لے میں قربانتی نہ تھی باہو قبر جنا دی جیوے ہو گرامی قادر احباب نبی کریم علیہ السلام دا تے حسن ایسا سی کہ حسینہ جمیلہ دا مل کے پڑھو گے میرے نال حسینہ جمیلہ دا نبی کریم علیہ السلام دے نات خاں بن جاؤ مل کے آکھو حسینہ جمیلہ دا اے حسینہ جمیلہ دمو موڑ دیتا حسینہ جمیلہ دمو موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا ایک قلم توڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا اللہ فرمانے الذی یراک حین تقوم اے محبوب میں ہر ویلے تیرے والی ویکھدا رہنا اگر ایدے تے مزید گفتگو کیتی جاوے مسلمانوں وقت درکار ہے بلال صاحب قبلہ میں نو کہہ رہے سن سرنگی سنا دیا جے تو سرنگی سنا دیئے بھئی سبحان اللہ اچھا بھی جے نہیں سننی تو کوئی نہیں سبحان اللہ پھر انشاءاللہ سننی جے تو پھر بولو نا سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ حیدر ساؤنڈ سسٹم بڑا کمال اپریٹ کر رہے ہیں مگر ٹیمپو نال لینا پھر مہربانی کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے غلاموں اللہ نے سانو محبوب بھی او عطا کیتا جڑا محبوب کائنات ہے جڑا خاتم الانبیاء ہے جڑا رب دا بھی رسول ہے جگ دا بھی رسول ہے تے رب دا بھی رسول ہے اور اللہ نے سانو اس امت چ پیدا فرمایا کہ کنتم خیر امت اخرجت للناس اس ساریاں تو بہترین امت ہے مسلمانوں اللہ نے سانو نبی بھی ساریاں تو محبوب عطا فرمایا
اس امت پیدا فرمایا جڑی ساریاں تو بہترین ہے، اور اللہ نے سانو امت وچ ولی بھی او عطا کیتے جڑے سارے امتاں دے ولیاں نالوں بہترین نے۔ بر صغیر پاک و ہند دے اندر یاد رکھیا جے اسلام تلوار نال نہیں پھیلیا، بر صغیر پاک و ہند دے اندر اسلام اللہ دے ولی لے کے آئے، کدے داتا پیا آ رہے، کدے خواجہ اجمیری آ رہے، کدے مسلمانوں بہاؤدین زکریا ملتانی آ رہے، تے کدے بابا فرید آ رہے۔ اے اللہ دے او نفوس قدسیہ نے جنہاں بر صغیر دے اندر اسلام نو پھیلایا۔ حضرت خواجہ اجمیری رحمت اللہ علیہ آپ جڑے ویلے مدینہ طیبہ تو حضور دی اجازت لے کے نہ تے داتا پیا دے قدمہ چاہے 40 دن دا چلا کٹھیا، داتا صاحب رحمت اللہ علیہ دے قدمہ والے پاسے او اج بھی جگہ موجود ہے۔ آپ نے جڑے ویلے چلا کٹھیا نا 40 دن دا، داتا صاحب رحمت اللہ علیہ نے آپ نو ہندوستان دا کتب بنا کے بھیجیا۔ حضرت خواجہ اجمیری داتا پیا دے قدمہ چو نکلے نالے پڑھ دے جا رہے، گنج بخشے فیض عالم مظہر نور خدا، ناکسارا پیر کامل کامل آرہ رہنما۔ اے او پیر ہے جڑا کاملان دا بھی پیر ہے، ناکسان دا بھی رہنما ہے۔ حضرت خواجہ اجمیری رحمت اللہ علیہ ٹورے ٹورے آکے اجمیر دے ٹبیاں تے ڈیرے لگا لے۔ پریتوی راج چوہان دا مسلمانوں دور ہے، اسلام دور تک نظر نہیں آ رہا۔ حضرت خواجہ اجمیری رحمت اللہ علیہ نے ہر پاسے ویکھے آکے لوگ تے تھے مندر جا کے بھگوان دی پوجا کر دینے، اپنے بھگوان دے سامنے اس ساتھ بجا کے ایک کھانے رکھ کے اس سارا کچھ رکھ کے او دی پھر عبادت کر دینے ساتھ بجا کے۔ خواجہ اجمیری رحمت اللہ علیہ ایک دن گزریا، 2 دن گزریا، تیسرا دن اپنو خیال آیا کہ ہووے نا میں بھی ویکھاں اے جاندے کتھے نے۔ خواجہ اجمیری انہوں نے پیچھے پیچھے گئے تے جا کے ویکھیا او مندر وچ اپنے بھگوان دے سامنے مسلمانوں او مورتی دے سامنے رکھ کے ساتھ بجا کے او دی عبادت کر رہے۔ آپ نو سمجھ آگئی انہوں نے ساتھ نال بڑائی پیارے۔ خواجہ اجمیری رحمت اللہ علیہ واپس آئے، ککھاں دی کلی ہے، آپ نے بیٹھ کے نا ایک لکڑی لئی او دے وچ لوہے دیاں تاراں پر رو کے ایک انج دی مسلمانوں سا رنگی بنائی جدے وچوں سر نکل دے سن۔ سر انگی انسان دا سارے آ انسان دا انگے انسان بول دے دے وچوں سر نکل دے نے۔ مسلمانوں صوفیاء فرماندے نے اس سرنگی وچوں ایسے سر نکل دے سن۔ حضرت خواجہ اجمیری رحمت اللہ علیہ بھی سرنگی تیار کر لی۔ اگلا دن ہویا اے ہندو نہ صبح صبح اپنے مندر بل جا رہے، آپ نے اسے راہ وچ ککھاں دی کلی بنا لئی، فجر دی نماز پڑھی تے سرنگی لے کے نہ تے دروازے چی بیٹھ گئے۔ خواجہ اجمیری رحمت اللہ علیہ آپ نے جڑے ویلے ویکھیا نا کہ ہندو آ رہے، اب سرنگی لے کے بیٹھ کے سرنگی بجائی جا رہے۔ ان سرنگی دا ساز کی یہ پڑھیے بھی میں آگے بھی عرض کیتا ہے، حضرات دا ذوق اس بات دا ثبوت دے گا کہ تسی کیمیں دی گفتگو سننی ہے بھئی۔ بے ذوقے نہ ہو، اپنا بھی ذوق سلامت رکھو اور میرا بھی ذوق سلامت رہن دے۔ وہ اونچا سوڑا یا بولو سبحان اللہ۔ خواجہ اجمیری رحمت اللہ علیہ سرنگی بجا رہے خواجہ اجمیری رحمت اللہ علیہ جڑے ویلے سرنگی وجہ دے جا رہے جڑا ہندو بابے دی سرنگی سندا ہے اوتھے ہی بیٹھ جاندا ہے۔ بابا صاحب رحمت اللہ علیہ جڑے ویلے تو پیر تک سرنگی وجہ دے رہے جڑا ہندو مندر ول نہ جاوے بابے دی سرنگی سنی اوتھے ہی بیٹھ جاوے۔ جڑے ویلے تو پیر دا ویلا ہو گیا خواجہ صاحب نے سرنگی بند کی تھی، ہندو کہن لگے بابا سرنگی وجہ آ فرمان لگے کل پھر آیا۔ میٹھے کی آمد، سونے کی آمد، مکی کی آمد، میلاد مصطفیٰ۔ آپ فرمان لگے کل پھر آیا جے۔ اگلا دیہاڑا گزریا، بابا صاحب رحمت اللہ علیہ دے باہر نکلن تو پہلے ہی ہندوؤں دا اوتھے ہجوم لگ گیا۔
سارے ہندو بابے دا انتظار کر رہے. مسلمانوں اگلا دن بھی ہویا. ہندو کہنے لگے بابا سرنگی نہیں بجانی. آپ سرنگی لے کے بیٹھے نے. آپ سرنگی بجائی جا رہے نے. جڑے ویلے دوپہر تک سرنگی بجاندے رہے. ہندو کہنے لگے بابا یہ جو سرنگی بجائی جا. مسلمانوں ایسا ہی نورانجے نے بندری تے لگا لیا ہے. مسلمانوں یہاں پہ سرنگی بجائی جا رہے ہیں. ہندو سارے بیٹھ کے بابا صاحب کی سرنگی پہ سن دین. جڑے ویلے دوپہر لگ گئی آپ نے سرنگی بند کی تھی. ہندو کہنے لگے بابا ایک باری پھر سرنگی سنا. فرمان لگے انج نہیں کل پھر آیا جب پھر سناواں گا. مسلمانوں ایسے ہندو اس سرنگی ول مانوس ہوندے جا رہے. اگلا دن بھی گزریا. خواجہ صاحب رحمت اللہ علیہ سرنگی بجائی. وہ تو اگلا دن گزریا نا. خواجہ صاحب نا اج باہر نہیں آ رہے. ہندو سارے جمع نے مندر جانا بھول گئے. خواجہ صاحب رحمت اللہ علیہ دی سرنگی سننی تے اوتھے ہی مسلمانوں اسے ہجوم چ بیٹھ جانا. خواجہ صاحب اج باہر نہیں آ رہے. ہندو بول کے کہنے لگے بابا اج سرنگی نہیں بجانی. آپ فرمان لگے انج سرنگی نہیں بجانی. کہنے لگے بابا جو آکھیں گا کریں گے ایک بار سرنگی سنا دے. خواجہ صاحب فرمان لگے اچھا جو آکھیں گا کرو گے. آپ فرمان لگے ہندو کہنے لگے جی جو آکھو گے کریں گے. آپ فرمان لگے میرے نال نال چلو. بھائی شہزاد ہرونی آنا ساگر دریا دے کنارے لے گئے. آپ فرمان لگے جیویں جیویں میں کرنا اوویں ہی کریا دے. آپ وضو کر رہے. ہندو بھی بابے دے پیچھے پیچھے وضو کر رہے. مسلمانوں وضو کر لیا نا. کھلے میدان چلے آ کے مصلی بچھایا. خواجہ صاحب مصلی تے کھڑے ہو گئے. فرمان لگے ہن جو میں کرنا تسی بھی کریا جے. خواجہ صاحب رحمت اللہ علیہ نے جڑے ویلے نماز نیت لئی. ہندو بھی بابے دے پیچھے نماز پڑھی جا رہے ہیں. خواجہ صاحب قیام چ کھڑے نے. ہندو بھی بابے دے پیچھے کھڑے نے. خواجہ صاحب جڑے ویلے رکوع وچ گئے ہندو بھی رکوع وچ جا رہے. خواجہ صاحب جڑے ویلے سجدے دی اندر گئے سارے ہندو بابے دے پیچھے سجدے چ جا رہے نے. مسلمانوں سجدے چ جا کے خواجہ صاحب نے عرض کی تھی یا اللہ ایتھوں تک لے کے آنا میرا کم سی اگیوں تو جانے تے اے جان. اتھوں تک لے آنا میرا کام سی. خواجہ صاحب رحمت اللہ علیہ نا بڑے تحمل دے نال خشوع و خضوع دے نال نماز مکمل کی تھی. ایک پیچھے ہندو بول کے کہنے لگا بابا جے کیتے ایتھے سرنگی سنا دے نا تے لطف دوبالا ہو جائے. خواجہ صاحب رحمت اللہ علیہ سرنگی لگئی. آپ سرنگی بجاندے جا رہے خواجہ صاحب جڑے ویلے سرنگی بجا رہے ہیں. ایک ہندو کہنے لگا بابا جنہ سراں جنہ لفظاں دی تے سر بنائی آگ کاش یادیوں لفظ سنا دے. بابا یا جو مسا تو بالا ہی ہو جائے. خواجہ صاحب رحمت اللہ علیہ فرمان لگے پھر میں انج نہیں پڑھنا. کہنے لگے لجپال جی میں پڑھو گے اسی بھی پڑھا گے. فرمایا پھر میرے پیچھے پیچھے پڑھے آج اللہ.